السلام علیکم۔ میرے سینئر شعراء کرام، اجازت لیندے ہویاں اک دو دوہڑے صرف۔ ہا وقت دا ساتھ تاں دشمناں وچ اساں حاکماں وانگ گزاری۔ ہا وقت دا ساتھ تاں دشمناں وچ اساں حاکماں وانگ گزاری، کوئی سجن جہان تے نظر نہ آیا، جداں سید چا دتیوں ماری۔ تے جیہڑے وطن دے تخت نشین ہاسے، ڈٹھی دشمناں دی سرداری، انج غربت ساجد پو گھت گئی، اج آہدا اے ملک بھکاری۔ تے تینوں کیں پچھنا اے، توں مرضیاں کر۔ میں ہر گل سہندا رہساں۔ تینوں کیں پچھنا اے، توں مرضیاں کر۔ میں ہر گل سہندا رہساں۔ توں جھنکاں نال ولیندا رہیں، میں وت وت آندا رہساں۔ تے تیری نبھدی اے، میری نہیں نبھدی۔ میں پیریں ڈھاندا رہساں، تیری زیارت ساجد فرض سمجھ کے تیرے راہ تے باہندا رہساں۔ مہربانی، اللہ حافظ۔